تے ماں جی آمینہ خنج میرے محمد نو کلیجے نالاں دیاں نے تے نالے فرما دیاں نے عمر تیری وچ برکت ہووے عمر تیری وچ برکت ہووے تے بہت دعا فرمائی عمر تیری وچ برکت ہووے تے بہت دعا فرمائی ویکھ نہ گیا بابل تیرا تے ٹر چلی اجمائی ویکھ نہ گیا بابل تیرا تے ٹر چلی اجمائی میرے پیغمبر علیہ السلام دے چھم چھم آنسو میرے پیغمبر علیہ السلام فرمانے نے اماں اٹھو میں تانوں حکیم کلو دعائی لے کے دینا خواہ میرے نبی پہاڑ دے درمیان اندر ماں پتھریلی زمین تے میرے پیغمبر ماں دی محبت دے اندر تعویذ کروانا نہیں ان پریشانیوں کا حل کسی بابے کے پاس جانا نہیں ان پریشانیوں کا حل اپنے مال کو کسی اور کے سپرد کرنا نہیں ان ساری مشکل حالات اندر جدو مشکل حالات پیدا ہو جان اللہ دے دربار اندر آیا کر سر سجدے وچ رکھیا کر اللہ نال ملاقات کریا کر اللہ دی قسم اس ملاقات نال اللہ دی رضا حاصل ہوئے گی اللہ تینوں اپنی رحمتاں دے گھیرے دے اندر لے لوے میرے نبی پاک علیہ السلام انہاں جعلی پیراں کولوں بچو انہاں جعلی تعویذ کرنے والے کولوں بچو جڑے تہاڈی جان دے بھی اللہ اکبر دشمن نے تہاڈے مال دے بھی دشمن نے شفا اللہ نے قرآن اندر ضرور رکھی ہے مگر کسی عالم باعمل کرو او دا دم کروایا کرو دم کروانا سنت تو ثابت ہے مگر کسی صحیح عالم دین سے او نہیں کہ جڑا پوری زندگی کدی نہاتا ہی نہیں جنہیں کدی منہ سر توتا نہیں اور یہ کیے پہنچیا ہویا پیر خدا کی قسم جو اللہ کا ولی ہے وہ شرع کا پابند ہے تو تب ولی ہے وگرنہ یہ 2 نمبر پیر یہ 2 نمبر اپنے آپ کو ایک بندہ سر پہ ٹوپی نہ پہنے وہ یہ تو گستاخ نے تو جڑا سارے کپڑے ننگا پھرے وہ اللہ دا ولی میرے پیغمبر علیہ السلام کے آنسو میرے پیغمبر فرماتے ہیں شاہ کیا وقت ہوگا محشر کے میدان میں جب بندے مرد و زن اللہ اکبر اکٹھے تے انہاں دے وجود تے کوئی کپڑا نہیں ہوئے گا ننگے بدن ماں جی عائشہ صدیقہ کمبل لگ گئی رنگ پیلا زرد ہو گیا اللہ دے نبی کیا مرد و زن اللہ دے دربار اندر ننگے بدن ہوں گے میرے نبی پاک علیہ السلام فرماندے نے ہاں میری عیش ہاں میری عمیرہ اللہ دے دربار اندر اللہ اکبر بندے تے عورتاں اکٹھے مگر جسم پہ کوئی کپڑا نہیں ہوئے گا ماں جی عائشہ صدیقہ دے انشوئن زمین والگر خیر اور اللہ اکبر تے ماں عائشہ صدیقہ فرمانی نے اللہ دے پاک پیغمبر کیا عورتاں مردہ والے یا مرد عورتاں والے نہیں دیکھن کے شرم و حیا دے تقاضے نہیں ہونگے تے میرے نبی دیا اور ابکائیاں نکلیا اور میرے پیغمبر علیہ السلام دیا آنکھاں میں چوان سڈلے میرے نبی فرمانے نے عائشہ او وقت ہی ایسا ہوئے گا کہ کسے نو کسے وال ویکھنے دی جرت ہی پیدا نہیں ہوئے گی ہمت ہی پیدا نہیں ہوئے گی ہر بندہ ہوئی کہے گا اللہ آج میں نو بچا لے اللہ آج میں نو بچا لے باقی انال جو میں تیرا دل کردہ خیوے کر اللہ اللہ تے میرے پاک پیغمبر علیہ السلام نو یاد آیا تے میرے نبی رو کر کے اللہ تے دربار اندر میرے نبی پاک علیہ السلام ساری رات کڑے رکھے اور میرے نبی ایک ہوئی تلاوت بار بار کر دے رکھے وَإِن
فإنهم عبادك اللہ اللہ میرے پر رحمت پیغمبر علیہ السلام بار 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 ایک خیایتا اللہ دے دربار اندر تلاوت کی تجارے خیر اللہ جے تو انہیں معاف کر دے میں تیرے بندے خیر اللہ کدی میرے نبی سجدے جرون امت واسے کدی میرے نبی غارے جا کے رون تے امت واسے میرے نبی اپنی دعاواں دے اندر رون تے امت واسے آنسو پیر تے امت واسے اللہ تے امت کدی تھیٹرہ دے اندر امت کدی شراب خانے دیا محفلہ دے اندر امت کدی جھوپے دیا محفلہ دے اندر اے ہاتھ بننے خوئے مسافر بندے نے اللہ دا واسطہ جی اللہ نال سلو کر لو اللہ اکبر اللہ دی رحمتاں ڈکیاں خویاں جے رحمتاں آن گیاں اللہ اکبر اللہ نال سلو کرنے تے اس سلو تے کرایہ نہیں لگ دا اس سلو تے پیسے نہیں لگ دے اس سلو تے صرف تیرا ایک آنسو ساری زندگی دے گناہ معاف چھٹو جڑی زندگی پیچھے گزر گئی ہے اللہ دی قسم ہلے بھی دن ہیں ہلے بھی موقع ہے اللہ نال سلو کر لے میرے پاک پیغمبر علیہ السلام اپنی امت واسطے دعا کر رہے خیر وَإِن تُعَذِّبُهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ اللہ تیرے ہی بندے نے اگر انہوں عذاب دے لے اللہ اکبر تے میرے پاک پیغمبر علیہ السلام انجی دعا کر دیا اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے دل اندر امت واسطے کتنی وفا ہے امت واسطے کتنی محبت ہے امت واسطے کتنا پیار ہے ادھر دیکھو میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا اللہ اکبر چچا ذات بھائی سیدنا علی المرتضی محبت نال کو خدا رضی اللہ تعالیٰ بولو رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر علیہ السلام کو لائے آ کر کے عرض کر دینے اللہ دے پاک پیغمبر انجن کر کے میرے چچا ابی طالب دی طبیعت خراب ہے اللہ اکبر میرے ابو دی طبیعت خراب ہے اللہ دے پیغمبر آؤ میرے ابو واسطے دعا کر دے ہو تے میرے نبی پاک علیہ السلام اپنے چچا واسطے دعا کرن واسطے ان میرے نبی چچا دے گھر اندر داخل ہوئے اور میرے پاک پیغمبر علیہ السلام دیکھ دے خیر کہ چچا ابی طالب دی طبیعت ان خراب نظر آ رہی ہے تے میرے نبی فرمانے نے قُلْ يَا عَمِّ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ قُلْ يَا عَمِّ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ میرے چچا تہاڈی طبیعت والے ویکھ کر کے میرا دل کر رہا ہے کہ تسی میرے سامنے ایک واری لا الہ الا اللہ پڑھ لو آہا لا الہ الا اللہ دے اندر اتنی طاقت ہے لا الہ الا اللہ دے اندر اتنی قوت ہے کہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے چچا ایک واری پڑھ لے میں اللہ کو تیرے واسطے مغفرت تے بخشش دی دعا کر لوں گا دیکھو پوری زندگی چچے نے انتہائی کر دیتی محبت دی انتہائی کر دیتی پیار دی مگر لوگوں یاد رکھو او محبت قابل نفع نہیں جدے اندر میرے محمد دی اطاعت نہ ہوئے فرما برداری نہ ہوئے او محبت قابل نفع نہیں نچ دے پھرو ٹپ دے پھرو گلیاں دے اندر لکھاں کروڑا روپیے خرچ کر دے رہو مگر جب تک اس محبت دے اندر میرے پیغمبر علیہ السلام کی اطاعت نہیں ہوگی اللہ کی قسم وہ لاکھوں روپے بھی خرچ کیے ہوئے تیرے لیے وبال جان تو بن سکتے ہیں وہ اللہ کی رحمت کا سبب نہیں بن سکتے چچے نے کیا کیا نہیں کیا میرے پیغمبر علیہ السلام دی دعوت و تبلیغ دے میدان اندر اے چچائی سن جڑے ابو جہل دے سامنے ڈٹ گئے اور کہنے لگے ابو جہل یاد رکھی اے محمد میرا بھتیجا ہی نہیں میرا پتر ہے اللہ اکبر یاد رکھی اگر ایدے وقت پسینہ جتے بہے گا ابو طالب اپنا خون بہا دے گا اے محبت سی
یہ پیار سی انتہا سی، مگر اس پیار اندر جدو اطاعت دی واری آئی تے میرے نبی فرما رہے نے قُلْ يَا عَمِّ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ چچا کلمہ پڑھ لو۔ یہ سارے بیٹھے خوئے نا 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 ابو طالب نا کدھر جانے خویا اپنے باپ دادے دا دین نہ چھڑ جائیں۔ آج لوگ حضرت جوک در جوک اہل حدیث ہو رہے نے، آج لوگ مسلک اہل حدیث قبول کر رہے ہیں۔ اللہ اکبر، وجہ کیا ہے؟ وجہ ہوئی ہے کیونکہ اپنے باپ دادے دا دین نہ چھڑی تو جڑا بندہ قرآن و سنت نو من لوے، جنہوں اللہ ہدایت دین تے آ جاوے، پھر انہوں کون منع کر سکتا ہے؟ میرے پیغمبر علیہ السلام فرما رہے نے لا الہ الا اللہ پڑھ لے چاچا۔ چاچا کہنے لگا نا محمد کم نہیں ہونا۔ میرے پیغمبر علیہ السلام دے دل اندر تڑپ ہے، میرے پیغمبر علیہ السلام دے دل اندر اے ہوئی تڑپ ہے کہ چاچا کلمہ پڑھ لوے، اللہ دیاں بہشتاں دا مالک بن جاوے۔ اللہ اکبر، تے چاچا کہنا نا محمد نا انج نہیں ہو سکتا۔ تے میرے پیغمبر علیہ السلام فرما دینے چاچا چل انہاں دے لوگوں دے ڈر تو نہیں، تے میرے کن اندر ہی کلمہ پڑھ دے، میں تینوں اللہ کو تیرے واسطے بخشش دی دعا کر لواں گا۔ اللہ اکبر، چاچا کہنے لگا نا تے میرے نبی پاک علیہ السلام ایسے حالت دے اندر ان میرے نبی دی آنکھاں دے اندر آنسو جھلک رہے ہیں۔ اللہ اللہ کے چاچے نے تے انتہائی کر دی تھی محبت دی پیار دی، مگر اس وقت کہنا نہیں من رہا۔ تے میرے نبی انج باخر والی دہلیز تے قدم رکھن تو پہلے میرے پیغمبر انج ہاتھ ہلا دینے، میرے پیغمبر فرما دینے چچا ہن میں جاواں، اللہ ہن میں جاواں۔ اللہ تے چچا کہنے لگا محمد بیٹھنا چاہے تے تیرا اپنا گھر ہے، جانا چاہے تے تو اپنی مرضی دا آپ مالک ہے، کم نہیں ہونا۔ تے میرے نبی انج باخر نکلن لگیا فرماندے نے چچا ہن میں جاواں۔ اللہ اکبر، تے چچے دے پیروں خیال پاد تے میرے پاک پیغمبر علیہ السلام من قدم بھارے لے کر کے میرے نبی کے ہو کر کے ان میرے نبی مکان وچوں باہر نکلے خیر۔ اللہ اکبر، تے میرے نبی نو تھوڑی دیر بعد خبر پہنچ گئی ہے کہ چچا فوت ہو گیا ہے۔ تے میرے نبی پاک علیہ بخاری مسلم میرے پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم اند ابو طالب دی وفات تے میرے پیغمبر رو کر کے ان میرے نبی روئے، اتنا روئے کہ اس سال نو عام الحزن قرار دیتا گیا ہے۔ اللہ اکبر، تے میرے نبی پاک علیہ السلام نو اند آسمان والے ویکھ دے ہوئے اللہ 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 کی بنے گا میرے چاچے نال۔ اللہ اکبر، تے اللہ نے فرمایا محمد جنہوں میں ہدایت دینا چاہاں انہوں کوئی ذلیل نہیں کر سکتا، تے جنہوں میں ذلیل کرن تے آ جاواں انہوں ہدایت کوئی نہیں دے سکتا۔ اللہ تے میرے محمد کریم علیہ السلام فرما دے جہنم دا سب تو ہلکے تو ہلکا عذاب میرے چچے نو ہوئے گا، ابو طالب نو ہوئے گا۔ صحابہ انج ویکھ دے ششتر حیران تے پریشانی کیفیت دے اندر میرے نبی فرما دے سب تو ہلکا عذاب میرے چچے ہو لوگوں جہنم دے عذاب نو ہلکا نہ سمجھیا کرو، جدو جاواں گے تے ویکھی جائے گی۔ اللہ اکبر، نہ میرے ویر پیارے ہو، میرے نبی پاک علیہ السلام فرماندے نے سب تو ہلکا عذاب میرے چچا نو ہوئے گا، اللہ جہنم دی جتی پہنائی جائے گی۔ انج جہنم دی جتی قریب کی جائے گی، ہلے پیرا تک نہیں آئے گی تے سر کھولن لگ جائے گا، انج کھولے گا جویں چلو تے ہانڈی کھول دی ہے۔ اللہ اکبر، تے میرے نبی رو کر کے انج میرے پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم دیا آنکھاں انج سون باتوں دیا جڑیاں بڑیاں ہویا، میرے نبی رو کر کے فرمانے نے اللہ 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 میرا چچا ایسے حالت دے اندر ہی فوت ہو گیا ہے۔ تے ان میرے نبی دے آنسو، ان میرے پیغمبر علیہ السلام دے رحمت برے آنسو ان زمین تے ڈگ رہے خیر۔ اللہ اکبر، ایک اور مقام دے میرے نبی دے آنسو بہے، ایک اور مقام
السلام دے میرے پیغمبر علیہ السلام کے آنسو بہے اور رحمت برے آنسو بہے. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم کے آنسو میرے پیغمبر علیہ السلام دے اور رحمت برے آنسو دا تذکرہ قاری محمد زبیر اس مختصر جہ وقت اندر اس طرح کردہ ہے. آدھائے آنسو والا بعد اللہ ہنجوہ والا بعد آنسو والا بعد میرے پیغمبر علیہ السلام کے آنسو اللہ مارکہ بدر اندر 2 ہجری نو مارکہ بدر خویا ہے. اللہ اکبر. 70 بندے قیدی ہو کر کے میرے محمد کریم علیہ السلام کو لاگے خیر. ان قیدیوں دے اندر میرے پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ زینب سلام اللہ علیہا صلوات اللہ علیہا کروڑوں کروڑ بار رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ زینب سلام اللہ علیہا دے خامد ابو العاص بھی قید ہو کر کے میرے محمد دے قیدیاں دے اندر میرے محمد دے سامنے آگے 70 قیدی اللہ تے میرے نبی صحابہ نال مشورہ کر رہے نے. میرے پیغمبر صحابہ نال مشاورت کر رہے ہیں. میرے پیغمبر صحابہ نال گل کر رہے نے. صحابیوں کی کرنا چاہیدہ ہے ان قیدیاں نال. اللہ اکبر. صحابہ عرض کر دینے اللہ دے پیغمبر خان نو شے کوئی نہیں. اللہ انج کرو کہ انہاں کولو فدیہ لے کر کے انہاں نو رہا کر دیو. فدیہ لو جڑا بندہ فدیہ دیندا جاوے انہوں رہا کر دے جاؤ. میرے پیغمبر فرمانے نے لوگوں جڑا بندہ فدیہ دے گا اسی انہوں آزاد کر دے وانگے. فدیہ دے جاؤ اللہ آزادی حاصل کر دے جاؤ. اے لوگ فدیہ پیچھے اللہ فدیہ دین واسطے اپنے پیچھے لوگاں نو پیغام گل دے خیر انہاں فدیہ لے آؤ خسانو آزاد کراؤ. سیدہ زینب سلام اللہ علیہا اور رضی اللہ تعالیٰ عنہ پیغام پہنچے خیر کہ تیرا خاوند ابو العاص تیرے بابا محمد دی قید اندر او دے واسطے فدیہ دیو. ماں زینب سلام اللہ علیہا فرماندی نے میرے کو کوئی چیز نہیں سی مگر میں اپنا ہار جڑا شادی دے وقت میری ماں نے منو دیتا سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہا صلوات اللہ علیہا میں اوہی ہار اپنے خاوند ابو العاص دی رہائی واسطے اوہی اللہ اکبر ہار بن کر کے محمد کریم علیہ السلام دی خدمت کسے بندے دے ہتھی گلا دیتا. میرے پیغمبر علیہ السلام قیدیاں نو رہا کر رہے نے. میری طرف دیکھنا. میرے پیغمبر علیہ السلام قیدیاں نو رہا کر رہے نے. مال فدیہ لے کر گئے. ابو العاص دی واری آئی. میرے پیغمبر علیہ السلام رہا ابو العاص نے او ہار کٹ کر کے میرے محمد دیاں تلیاں تے رکھ دیتا جڑا ہار ماں خدیجۃ الکبریٰ نے اپنی بیٹی نو دیتا. میرے نبی پاک علیہ السلام نے جدو ہار ویکھیا اللہ ہار ویکھ دے میرے محبوب علیہ السلام دی اکھاں دے اندر آنسو آ گئے. میرے نبی فرماتے اے تے میری ختیجہ دا ہار ہے. سبحان اللہ. اے تے میری ختیجہ دا ہار ہے. اللہ اکبر. اے تے میری ختیجہ دا ہار ہے. تے میرے نبی پاک علیہ السلام رو رو کر کے ختیجہ دیا یاد آیا. میرے نبی دی اکھاں جھلک دیا جا رہی ہیں. صحابہ وے کر کے دینے انہاں روندے جیسی اپنے محبوب نو کدی ویکھیا ہی نہیں. اللہ تے میرے نبی صحابہ نو فرما دینے صحابیوں اگر تسی کہو تے میں اپنی بیٹی دا ہار میں ختیجہ والا ہار ختیجہ والی نشانی میں اپنی بیٹی نو واپس نہ کر دیواں میں بلاس نو جریا کر دیواں. تے صحابہ کہنے لگے اللہ دے پاک پیغمبر جویں تہاڈا دل کرے اسی تہاڈے محبت پیار اندر اسی طرح تے میرے نبی رو رو کر کے میرے نبی فرماندے نے تے ختیجہ دا ہار ہے. اللہ تے میرے نبی دی آنکھاں دے اندر انجان شوائے. اللہ میرے نبی فرماندے نے ختیجہ ختیجہ ہی سی ختیجہ ختیجہ ہی سی ختیجہ ختیجہ ہی سی. جدو میرے پاک پیغمبر علیہ السلام لوگاں نو دعوت و تبلیغ دی گلاں سمجھا کر کے میرے نبی آندے خیر ختیجہ میرے محمد
محمد دے زخمات تے پھائے رکھ دیئے، ختیجہ میرے محمد دے کپڑے صاف کر دیئے، ختیجہ میرے محمد دا چہرہ صاف کر دیئے۔ اللہ اکبر، میرے نبی انج پتھران دی بوچھاڑ اندر گر گئے خیر تے سیدہ ختیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہا صلوات اللہ علیہا کروڑوں کروڑ بار رضی اللہ تعالیٰ عنہ ماں جی سیدہ ختیجہ الکبریٰ انج میرے محبوب علیہ السلام تے دوپٹہ پھاڑ کر کے انج زخموں تے رکھ دیا خیر تے نالے فرما دیا نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا، محبوب گھبراوینا، اللہ تہانوں کدی بھی ضائع نہیں کرے گا، اللہ اکبر، اللہ تہانوں کدی شرمندہ نہیں کرے گا، نہ گھبراوی تے میرے نبی نو ختیجہ دیاں وفاواں یاد آیا خیر تے میرے نبی رو رو کر کے فرمائے نے صحابیو اگر کہو تے میں بلاس نو رہا کر دے ماں، اللہ اکبر تے ہار میں اپنی بیٹی نو واپس کر دے ماں، اللہ دے نبی جے میں تو ہاٹی مرضی اسی تے حاضر ہی حاضر تے میرے نبی ہار کدی بیک دینے کدی چمن لگ جاندے خیر کدی بیک دینے تے کدی چمن لگ جاندے نے وزیر پیارے ہو اے محبتاں کدوں بن دیا خیر جدو انتہائی محبت پیار میاں بیوی دی زندگانی دے اندر میاں بیوی دے پیار اندر ہوئے اللہ میرے نبی ایک دن ماں سیدہ ختیجہ الکبریٰ دی بہن ماں جی حالہ اللہ حالہ بنت خویلد ان دروازے تے آیا خیر ماں جی ختیجہ موت ہو گئی نے تو میرے محمد کریم علیہ السلام دی خریت معلوم کرن واسطے ماں حالہ دروازے تے آیا تے دروازے تے آ کر کے کئی حرض کر دیا نے السلام علیکم یا اہل البیت، السلام علیکم یا اہل البیت، اے محمد دے گھرانے والے ہو توہاڈو تے لکھاں تے کروڑا سلام ہون۔ میرے نبی پاک علیہ السلام نے حالہ دی آواز سنی، ماں ختیجہ الکبریٰ دی آواز اور ماں حالہ بنت خویلد دی آواز، دونوں بہنہ دی آواز بڑی ملدی جلدی ہے، بڑی ملدی ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے حالہ دی آواز سنی، ماں ختیجہ الکبریٰ دی بہنہ حالہ دی آواز سنی، میرے پیغمبر رون لگ گئے، ان آنسو نال میرے پیغمبر رون لگ گئے، ختیجہ دی یاد آ گئی۔ میرے نبی فرمانے نے ایشا انج لگتا ہے حالہ آ گئی ہے، اللہ اکبر، جاؤ دروازہ کھولو، حالہ نو اندر نگاؤ، اللہ خالہ اندر بیٹھیاں، ماں دی ختیجہ الکبریٰ دیا جدائیاں، میرے پیغمبر علیہ السلام روئی جا رہے خیر، ماں دی عائشہ فرمانیاں نے میں تھوڑا جہا سنبھالن واسطے کہ حضور کی تسی ہر ویلے ختیجہ ختیجہ ہی کرتے رہندے ہو، اللہ دی قسم اتنے الفاظ کہنے ہوئے میرے پیغمبر علیہ السلام دی چیخا نکل گیا۔ میرے نبی فرماندے نے عائشہ تو نہیں جانتی واقعی ختیجہ ختیجہ ہی سی، ختیجہ ختیجہ ہی سی، ختیجہ ادو میرے دکھاں دی ساتھی بنی جدو لوگ مینوں پتھر مار دے سن، ختیجہ ادو میرے زخماں تے پھائے رکھ دی سی جدو کوئی بیوی میری نہیں سی، ختیجہ ادو میرے کم آئی جدو لکھاں کروڑا درہم تے دیناراں دی مالک سی، ختیجہ ادو میرے کول آئی جدو ختیجہ کول کروڑوں درہم سر دینار سر۔ اللہ اکبر، میرے نبی دی آنکھاں چانسو برس رہے ہیں اور رو رہے نے۔ ماں سیدہ عائشہ صدیقہ فرمانیاں نے اسی ایسے معاملے دے اندر اپنے پیغمبر نو کدے نہ روندیاں ہوئے نہیں ویکھیا تے میرے پیغمبر علیہ السلام روئی جا رہے خیر اور میرے نبی فرماتے نے ختیجہ ختیجہ ہی سی، ختیجہ ختیجہ ہی سی۔ اللہ اکبر تے میرے نبی انجمہ ختیجہ الکبریٰ خدیاں گلاں ماں حالہ نال کر دے جا رہے خیر اور میرے پیغمبر روئی جا رہے نے، روئی جا رہے خیر، روئی جا رہے خیر، روئی جا رہے خیر اور رو رو کر کے میرے محبوب علیہ السلام دیا انج مبارک آنسو، انج آنسو نال رخسار مبارک تر ہو گئے، انج داڑھی دے آنسو بکر دے جا رہے خیر اور میرے پیغمبر علیہ السلام فرماتے نے
عائشہ اللہ واسطے روٹی لے آؤ، اللہ واسطے کھانا لے آؤ۔ اللہ اکبر، میرے نبی جدوں بھی کوئی موقع آندا ختیجہ دی یاد کر دے ہاں، میرے پیغمبر علیہ السلام دے آنسو بہن لگ جاندے۔ میرے پیغمبر جدوں قربانی کر دے، انج قربانی دا گوشت کٹ دے تے میرے نبی فرماندے نے عائشہ ختیجہ دیاں سہیلیاں نو دے کر کے آؤ، ختیجہ دیاں سہیلیاں دے گھر پہنچاؤ۔ لوگوں اپنی ماں دے دوستاں جڑیاں سہیلیاں نے اللہ ماں دی وفات دے بعد ان سہیلیاں دا خیال کریا کرو، ماں دی وفات دے بعد ان سہیلیاں دا خیال کریا کرو کہ میری ماں دی سہیلی کیڑی کیڑی۔ ادھر ویکھو میرے نبی فرماندے نے عائشہ اللہ فاطمہ ختیجہ دیاں سہیلیاں نو دے کر کے آؤ، ختیجہ دیاں سہیلیاں دے گھر پہنچاؤ۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام ہمیشہ ختیجہ دیاں وفاواں اپنے دل اندر بھلا کدی نہ بھول دے۔ میرے نبی روئی جا رہے خیر، اللہ اکبر، میرے نبی فرماندے نے ختیجہ ہی سی اللہ کدو کوئی ہانڈی پک دی گھر دے اندر، میرے نبی فرماندے نے عیش ختیجہ دیاں سہیلیاں نو دے کر کے، ختیجہ دیاں سہیلیاں نو دیو۔ ماواں مر جان تے واپس نہیں آندیاں، اللہ کو دعا کریا کرو اللہ جنہاں دیاں ماواں فوت ہو گئی اللہ انہاں دے درجات بلند فرما، کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما۔ میرے پیغمبر علیہ السلام ماں دے کلیجے تے لیٹے ہوئے اور میرے نبی پاک علیہ السلام روئی جا رہے خیر، میرے نبی فرمانے اٹھو ماں چلیے، مگر ماں جدائیاں دین والی ہے، ماں اپنے محمد نو ان کلیجے نہ لایا ہویا اور میرے نبی پاک علیہ السلام چھوٹی جہی عمر اندر اپنے ماں کے کلیجے تے لیٹے ہوئے ہیں اور میرے نبی فرمانے نے اٹھو اماں اٹھو گھر چلیے۔ ماں فرمانے نے آمنہ محمد انج لگتا ہے کہ تیری میری جدائی دا وقت قریب آ گیا ہے، اللہ اکبر، تیری میری جدائی دا وقت قریب آ گیا ہے۔ میرے نبی پاک علیہ السلام رون لگ گئے، اور کون ہے ماں دی محبت والا اور کون دنیا تے رشتہ ہو سکتا ہے؟ اللہ دی قسم کوئی کسے نال محبت کرے او دے مال دی وجہ کر کے، کوئی کسے نال محبت کرے او دی خوبصورتی حسن تے جمال دی وجہ کر کے، کوئی کسے نال محبت کرے اللہ اکبر او دا بڑا عہدہ تے منصب پہ کر کے، مگر ماں دی ذات ایک ایسی ذات ہے پتر کالا کیوں نہیں، اللہ اکبر، ماں ہمیشہ چند کہہ کر کے بلاندی ہے۔ ماما دے کلیجے اللہ دی قسم دنیا دی کسے فیکٹری وچ بندے ہی نہیں، ماما دی محبت اللہ نے جڑی کلیجے تے رکھی ہے وہ کسے نو ملدی نہیں۔ میرے نبی علی 4-5 منٹ میری گفتگو سنو انشاءاللہ ختم کر لے ہاں۔ میرے پیغمبر علیہ السلام ماں دے کلیجے تے لیٹے ہوئے اور میرے نبی فرماتے ہیں اٹھو امی اٹھو اٹھو گھر چلیے۔ میرے نبی فرماتے ہیں انج لگدا ہے آمنہ ماں جی آمنہ فرماتے ہیں محمد دل تے میں کردا سی کہ تو بڑا ہوندا، ہر ماں دا دل میں کردا ہے کہ میرا پتر جوان ہوئے گا میں دا بیاہ کران گی، اے آنگن دے اندر میرے پوترے کھیلن گے، میں انگلی پکڑ کر کے اپنے پوتریاں نو کھڈاواں گی، مگر اللہ دا نظام کسے دی مرضی نال نہیں ہو چلدا، اللہ دا نظام دی اپنی مرضی نال چلدا ہے۔ تے میرے نبی انج ویکھ دے رکھے تے ماں جی آمنہ انج میرے محمد نو کلیجے نال آندیاں نے تے نالے فرماندیاں نے عمر تیری وچ برکت ہوے، عمر تیری وچ برکت ہوے تے بہت دعا فرمائی، عمر تیری وچ برکت ہوے تے بہت دعا فرمائی، ویکھ لگیا بابل تیرا تے ٹر چلی اجمائی، ویکھ لگیا بابل تیرا تے ٹر چلی اجمائی۔ میرے پیغمبر علیہ السلام دے چھم چھم آنسو، میرے پیغمبر علیہ السلام فرمانے نے اماں اٹھو میں تانوں حکیم کولوں دعائی لے کے دینا ہاں۔ میرے نبی پہاڑاں دے درمیان اندر ماں پتھریلی زمین تے میرے پیغمبر ماں دی محبت دے اندر ماں آسمان والے بے کر کے آدیے
ویکھ نہ گیا ویکھ نہ سکی محمد میں تیرا بلند ستارہ، ویکھ نہ گیا بابل تیرا بلند ستارہ۔ اللہ میرے نبی اگے ابو فوت ہو گئے خیر، اج ماں بھی جدائیاں دے کر کے چلیے تے میرے نبی ان ماں دے کلیجے تے لیٹ رہے خیر۔ لوگوں جڑا سکون ماں دے کلیجے تے اللہ کی قسم نو ایسیاں دے اندر نہیں، او دنیا دے کسے چھاندر نہیں، جڑا پیار اللہ نے ماں دے کلیجے نہ لگن تے رکھیا ہویا ہے۔ اے ماں او ہے جڑے چہرے والے دیکھے اللہ حج مبرور دا ثواب عطا فرما دے خیر، اے پیر نپے اللہ جنت دی راہ آسان کر دے دے ہیں۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام ویکھ دے رہ گئے، ماں آمینہ نے آخری ہجکی لئی تے ہمیشہ واسطے اللہ کول چلیاں گیا، انا للہ و انا الیہ راجعون۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام ماں دے کلیجے تے لیٹ رہے خیر، اللہ ایمن ان میرے محمد دا ہاتھ پکڑ دیا خیر، تے فرماندی نے محمد کی کریے، ایمن نو میرے محمد میں کر کے فرماندی نے ایمن میری ماں نے جانے تیرے ہاتھ اندر میرا ہاتھ پکڑایا سی، تے میرے ماں میں نہ فرماندی سنی ایمن ویکھی میرے محمد نو تتی ہوا نہ لگے، ویکھی میرے محمد نو کدرے تتی ہوا نہ لگے۔ اللہ تے ایمن ان میرے پیغمبر علیہ السلام دے سر تے ہاتھ رکھ دیا خیر، اللہ تے ماں نے آخری ہجکی لئی ہمیشہ واسطے اللہ کول چلیے گیا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام رو رو کر کے اپنی ماں نو یاد کر دے خیر، ان قبر دی ڈھیری تے بیٹھے ہوئے تے میرے نبی فرماندے نے اماں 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 دادا انتظار کر رہے ہیں، سردار عبد المطلب میرے محمد دے آن دے انتظار کر رہے نے۔ ان خط پکڑایا محمد نو فرمایا آمینہ اگے دا ابو نہیں خے، آمینہ میں عبد المطلب فیصلے کرن لگنا، میرا محمد میرے کول آندہ ہے میں مؤخر کر دینا کل ہو جائے گا۔ محمد نو کدی نہ نہیں کیتی، میرا محمد فیصلے والی جگہ تے سو جاندہ ہے، میں اپنے فیصلے مؤخر کر دینا ہاں۔ اللہ اکبر ویکھی میرے محمد نو کتے تکی ہوا نہ لگے، تے سردار عبد المطلب ہن کنے دن ہو گئے نے سردار چوک اندر آمینہ دا انتظار کر رہے ہیں، چوک اندر محمد دا انتظار کر رہے ہیں، مگر جاندی وری یہ قافلہ 3 بندیاں تے مشتمل ہے، آندھی دفعہ قافلہ 2 بندیاں تے مشتمل ہے، ایمن تے میرے محمد۔ سردار عبد المطلب دوروں دیکھ کر کے دوڑ دے خیر، میرے محمد آگئے میرے محمد آگئے میرے محمد آگئے، ویکھیا تے ماں آمینہ نظر نہ آئیاں، عبد المطلب دے کلیجہ پٹ کر کے انخاب کر کے رہ گیا۔ محمد کی ہویا؟ محمد دوڑ کر کے اپنے دادے دے کلیجے نہ لگ گئے، دادا کی دساں دادا کی دساں کی ہویا محمد بولو، تے میرے محمد دیاں ہچکیاں بج گئیاں، آنسوਆਂ دیاں لڑیاں لگ گئیاں، آنسو میرے حضور کے میرے پیغمبر رو کر کے سردار عبد المطلب دے کلیجے نہ لگ جاندے ہیں اور فرماندے نے دادا ابو امی فوت ہو گئی ہے، امی فوت ہو گئی ہے، تے سردار نے میرے محمد کریم علیہ السلام نو کلیجے نہ لایا، تے سردار دی امی ہچکیاں نہیں رک رہیاں، تے میرے محمد دے بھی آنسو نہیں رک رہے۔ میرے نبی رو رو کر کے سردار عبد المطلب دے کلیجے نہ لگے ہوئے۔ لوگوں یاد رکھو ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی دے جس دی چھاں، در در دھکے پین انہوں مر جائے جن دی ماں۔ اللہ کو دعا ہے یہ آنسو ہر بندہ ہی ماشاءاللہ ہر بندے کے آنکھ میں آنسو
جھلکتے ہوئے آنسو، ہر بندہ رو رہا ہے، اللہ میرے محمد کے آنسوں پہ آپ کے آنسو بہے، یقیناً یہ رحمت بھرے آنسو نجات کا ذریعہ ہے، یقیناً یہ آنسو جو آپ کی آنکھوں میں آئے، اللہ کی قسم قیامت والے دن نجات کا ذریعہ، اللہ میری نجات کرے، آپ کی نجات کرے۔ انہی الفاظ پہ میں اکتفا کرتا ہوں، ختم کرتا ہوں، پھر کسی وقت انشاءاللہ اسی موضوع کو آگے بڑھائیں گے۔ اور لطف موضوع تو یہاں سے میرا شروع ہوتا ہے، اللہ اکبر، مگر وقت وفا نہیں کرتا۔ اللہ آپ کی محبت کو، پیار کو شرف قبولیت عطا فرمائے۔ آنسو میرے حضور کے الرحمت آنسوؤں کا تذکرہ ہو رہا تھا، سنتے سنتے گھڑیال نے ہمیں بس محبت پیار کرنے کا اور موقع نہ دیا۔ بہرحال اللہ قبول و منظور